سائیں سردار جی جیہڑے نیں، اسیں اوہناں دے قدماں چ بیٹھے آں۔ اوہ محبت کرن والی شخصیت سن۔ میں درخواست کراں گا کہ اج دے پروگرام دے بارے اپنے وچار سانجھے کرن ساڈے دلاں دے جانی جناب مدثر اقبال بٹ صاحب۔ بہت شکریہ سجنو تے مترو۔ اصغر رحمانی صاحب نے بڑے مفصل انداز وچ گل بات کیتی۔ میرا چونکہ تعلق ہی اس دھرتی نال، اس مٹی نال ہے، اور سائیں ہوراں نال تے میں اک طویل عرصہ اپنی زندگی دی رفاقت گزاری۔ اوہناں نال بہنا، کھلونا، اور اوہناں نال میرے لئی گھٹ توں گھٹ کوئی 100، 200 محفلاں ایسیاں ہون گیاں جنہاں چ میں تے سائیں اکٹھے ہوواں گے۔ اسیں اوہناں توں بہت کجھ سکھیا اور میں سمجھنا کہ اوہ ساڈے علاقے دی پہچان سن اور اوہناں پنجابی شاعری راہیں اپنے لوکاں نوں اک اچھی تعلیم تے تربیت فراہم کیتی۔ میرا چونکہ اس گل تے ایمان ہے کہ پنجابی زبان جیہڑی ہے، اوہ ساڈے ولیاں دی زبان ہے اور پنجابی زبان راہیں ساڈی نویں نسل نے اور ساڈیاں پرانیاں نسلاں نے بہت کجھ سکھیا۔ وارث شاہ، بلھے شاہ، سلطان باہو، میاں محمد بخش، ایہہ اوہ ولی اللہ نیں جنہاں اپنے کلام راہیں سانوں بہتر زندگی گزارن دا درس دتا۔ میرا چونکہ ایہہ سبجیکٹ ہی ایہہ وے اور ساڈی سب توں وڈی منگ ہی ایہہ وے کہ ساڈے کول سکولاں تے کالجاں چ پنجابی زبان دی تعلیم ہونی چاہیدی ہے، بچیاں نوں پنجابی پڑھایا جانا چاہیدا ہے اور بالخصوص ساڈی نویں نسل اگر پنجابی پڑھے گی تے اوہ بلھے شاہ نوں پڑھے گی، اوہ سلطان باہو نوں پڑھے گی، اوہ وارث شاہ نوں پڑھے گی، اوہ میاں محمد بخش نوں پڑھے گی، اوہ سائیں سردار علی سردار نوں پڑھے گی، تاکہ اوہ اگر ایہناں لافانی شعراء دا کلام پڑھن گے تے اوہنوں اپنی زندگی وچ محبت تے پیار دا جذبہ بہتر انداز نال اوہ اپنی زندگی نوں گزارن گے۔ اور میں ایہہ سمجھنا واں کہ اسیں اس سلسلے چ قائد تحریک چوہدری الیاس گھمن دی قیادت وچ بہت بہتر انداز نال کم کر رہے ہاں اور سانوں اس گل تے یقین ہے کہ ساڈی اگلی نسل سکولاں چ پنجابی اور پنجابی نہ صرف پڑھن گے بلکہ پنجابی لازمی مضمون پڑھائی جائے گی۔ اج دا اس تقریب تے حاضری دا مقصد سائیں دی خدمت چ حاضری سی تے ایتھے دعا وی فرمانی سی۔ اور میں تے جیویں اگے عرض کیتا کہ میرا تے کوئی علاقہ ہے، بے شمار چہرے جیہڑے نیں اوہ میرے شناسا نیں اور میں جنہاں چ اک طویل عرصہ اپنی زندگی ایتھے گزاری ہے۔ مینوں بہت خوشی ہوئی ہے اج دی اس تقریب وچ حاضری۔ میں انشاءاللہ توقع رکھنا کہ امید رکھنا کہ اسیں اگوں وی اس ولی دے دربار تے حاضری دیندے رہواں گے اور ایہناں ولیاں دے طفیل اوہ مشن جیہڑا اسیں شروع کیتا ہے پنجابی زبان نوں نویں نسل تک پہنچان دا، اوہدے وچ کامیابی تے کامرانی حاصل کراں گے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا ایں۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا ایں۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا ایں۔ اصغر منگدے کئی ذلیل ہو کے، بنا منگیاں کئیاں نوں مال دینا ایں۔ تیرے کم نیں میرے مولا، ایہہ توں جو چاہویں اوہ کرنا ایں۔